تے میرے رب نے جدوں اپنے خلیل نو بیٹا عطا فرمایا ہے، اسماعیل ملے تے اسحاق ملے، تے اللہ دے نبی جناب خلیل اللہ نے کیتا پھر کی ہے، فرماندے نے الحمدللہ الذی وہب لی علی کبر اسماعیل و اسحاق ان ربی لسمیع الدعاء۔ قرآن رب دا بنایا ہویا، اللہ دا کلام بڑی محبت نہ سما فرما لو، اور نبی رب دے خلیل اللہ علیہ السلام فرماندے نے الحمدللہ، او ساریاں تعریفاں اس اللہ دیاں نے، حمداں ثناواں اس اللہ دیاں نے۔ دوسرا معنی شکریہ دا ہوندا ہے، اس اللہ دا شکر جس اللہ نے وہب لی علی کبر، جن نے مینوں بڑھے خلیل اللہ ابراہیم نو وہب لی علی کبر اسماعیل و اسحاق، ایک مینوں اسحاق دے چھڑیا تے دوجا مینوں اسماعیل دے چھڑیا ہے، تے نال نبی دا کیدا کی ہے ان ربی لسمیع الدعاء۔ جڑے رب کولوں میں منگیا او رب دعاواں سنن تے قادر او دعاواں نو سن دے نے، اور رب دے نبی نو اللہ نے بیٹے عطا فرمائے تے رب دا شکریہ دا الحمدللہ کہہ کے کیتا ہے۔ اگر تھوڑی دیر ہو گئی ہے شادی نو 5-10 سال گزر گئے تے بیٹا بیٹی مل گیا نا، اسی کنجر بلا لینے واجے گاجے بلا لینے، او بہت دور نہ گیا تے قریب آئے تے خسرے بلا کے جناب انہوں نے لوریاں دلوا رہے ہیں، اور رب دے نبی ابراہیم خلیل اللہ نو اولاد ملی بڑھے بارے تے رب دا شکریہ ادا کرن دے نے، الحمدللہ کہہ رہے نے۔ اللہ تینوں گڈی دے وے تے الحمدللہ، اللہ مکان دے وے تے الحمدللہ، اللہ بیٹا بیٹی دے وے تے الحمدللہ، اللہ صحت دے وے تے الحمدللہ، اور جیڑا بھی معاملہ ہوئے پڑھیا کر الحمدللہ رب العالمین علی کل حال ما کان۔ اللہ تیرا شکر ادا کرنا، تو منو جس حال وچ بھی رکھے ہے اللہ میں تیری حمدہ تے ثناواں ہی بیان کراں گا۔ آذرا غور فرمانا، چند ایک باتاں ٹوٹیاں پھٹیاں میرے جیسے گناہگار طالب علم کو سماعت فرما لو۔ اللہ نے اپنی پاک مقدس کتاب دے اندر اعلان فرمائے نے، جہاں لفظ الحمد نا، الحمد والیاں باتاں ذرا سما فرماؤ۔ جڑے اللہ والے ہوندے نے ہر ویلے الحمدللہ، ہر ویلے الحمدللہ، زبان تے بس لفظ جاری ہو گئے، انہاں دیاں صفتاں تے خوبیاں رب نے قرآن دا حصہ بنا چھڑے ہے۔ قرآن سن لو، 11واں سپارہ جے، سورت دا نام سورہ توبہ، مقام بڑا مشہور و معروف ہے۔ اللہ اپنے خوب بندیاں دیاں خوبیاں بیان فرمان لگے، ایک ہے رب دا بیان کرنا، ایک ہے ساڈا دنیا داراں دا۔ اگر ساڈا کوئی دوست، ساڈا کوئی بزرگ اگر کتاب لکھدا ہے، رسالہ لکھدا ہے، وہ اپنی کتاب اندر اپنے ساتھیاں دا تذکرہ کردا ہے، انہاں دیاں کہانیاں لکھدا ہے، انہاں دی آپ بیتی بیان کردا ہے، تے ان دا پیر زمین تے نہیں لگدا کہ فلاں صاحب نے، فلاں شیخ الحدیث نے، فلاں صاحب نے اپنی کتاب اندر میرے گناہگار دا بھی تذکرہ کیتا ہے، تے خوشی محسوس کردا ہے، ہونی چاہیے، پر انہاں دی خوشی دے کیا کہنے جنہاں دا تذکرہ رب نے بیان کیتا ہے، رب ذوالجلال نے بیان کیتا اپنے بندیاں دا۔ اللہ فرماندے لے التائبون
قرآن دے رب دا اللہ اپنے بندیاں دیاں صفتاں تے خوبیاں بیان فرما رہا ہے. فرمایا التائبون نل عابدون نل حامدون نسائحون نراکعون نساجدون نالآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین. ترجمہ نوٹ فرما لو. فرمایا التائبون او اللہ دے بندے گناہ ہو گیا غلطی ہو گئی ہے پل ہو گئی ہے. التائبون فوراً اللہ دے حضور رجوع کر لیندے نے توبہ کر لیندے. فرمایا التائب من الذنب کمن لا ذنب لہ. اور جڑا بندہ گناہ ہو گیا تے فوراً توبہ کر لیندا انج سمجھے کہ جویں گناہ کیتا ہی نہیں. تے رب نے صفتاں بیان کیتیاں التائبون فوراً توبہ کرنے والے نال عابدون اللہ دی عبادت کرنے والے اے پیشانی چک دیئے تے اس مالک دے سامنے چک دیئے. اور کیویں چک دیئے؟ بندے نے ہاتھ بننے نے تے رب دے دربار اندر پڑھی جا رہے ہیں ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم. اے پوری سورہ فاتحہ پڑھ کے تے رکوع اندر چلے جاندا ہے. تے رکوع اندر گیا تے ہاتھ گوڈیاں تے رکھے نے رب دیاں حمداں ثناواں بیان پیا کردا ہے تے پڑھی جا رہا سبحان ربی العظیم. یہ 3 واراں پڑھ کے جب کھلوندا نا رکوع وچ اٹھدا ہے اودو آخدا سمی اللہ لمن حمدا. لفظ حمد والا سامی اللہ لمن حمدا. تے ہن کھلو کے نا رکوع تو اٹھ کے آندا کیے آندا حمدن کثیرن. پڑھ دے ہو کہتے نہیں حمدن کثیرن حمدن کثیرن طیبا مبارکن فی. یعنی کہ نماز دے اندر بھی رب دیاں تعریفاں بیان کردا ہے رکوع اندر بھی رب دیاں تعریفاں بیان کردا ہے رکوع تو کھلو کے قیام اندر بھی رب دیاں تعریفاں کر رہے ہیں حمدن کثیرن طیبا مبارکن فی. تے رب نے انہاں دیاں صفتاں قرآن دا حصہ بنایا ہے. فرمایا العابدون اپنے رب دیاں عبادتاں کرن والے نال حامدون. حامد حمد وچوں نکلے ہے جڑا لفظ ہے نا حمد حامد وچوں نکلے ہے. تے فرمایا اللہ دیاں تعریفاں کرن والے رب دیاں خوبیاں تے صفتاں نو بیان کرن والے. اگے کی ہے فرمایا السائحون روزے رکھن والے الراکعون رکوع کرن والے سجدہ کرن والے العامرون بالمعروف والناہون عن المنکر. تے نیکی دے کماں دا حکم دین والے تے جناب بریاں کماں تو منع کرن والے. اللہ فرماندے نے ہیں کون نے انہاں واسطے میں بنایا کیے. اللہ فرماندے نے وبشر المؤمنین. جڑیاں خوبیاں رب نے بیان کی تھیاں اللہ فرماندے نے میرے ایمان والے بندے نے ایمان والے بندیاں واسطے میں اپنی جنت تیار کر چھڑی ہے. اور ذرا ایک اور بات سماعت فرما لو میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد
انج لگتا تساں تے سیویاں نہیں کھادیاں محمد کھادیاں سیویاں کہ نہیں عید الفطر کھادیاں سیویاں تے فکر لت گیا تے تسی ایڈی ٹھلی اللہ دے نبی تے درود پاک پڑھیے میرا دل نہیں خوش ہویا محمد صلی اللہ علیہ وسلم فیصلہ آبادیاں نے تعریفیں بڑیاں سنی دیاں نے پیار محبت نہ قرآن سنو تے کہو سبحان اللہ اللہ دے پیغمبر دا نام گرامی سنو تے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے فرمایا ایک بچہ ایک نوجوان جڑا اللہ دے پیغمبر دی خدمت کرنے والا تے حالے انہیں کلمہ نہیں سی پڑھیا ہویا کلمہ نہیں پڑھیا تے پیغمبر دیاں جتیاں سیدیاں کردہ ہے آپ دیاں خدمتاں کردہ ہے کہ دے لوٹے پھر کے پانی دے لے آندہ ہے طرح طرح دی خدمت سر انجام دے رہے ہیں تے بیمار ہو گیا بیمار ذرا نوٹ فرما لو بیمار ہو گیا تے اللہ دے پیغمبر فرمان لگے او بچہ نوجوان آ نہیں رہا وجہ کی ہے صحابہ دن سونے بیمار ہو گیا تد تشریف لے کے نہیں آ رہا ساڈا تو آڈا ذہن پتہ کی بنے ہے انہیں ساڈیاں دی بیمار پورسی نہیں کیتی تے اساں انہاں دا پتہ کرن واسطے نہیں جانا اور کسی دے سر تے احسان نہ چڑھاؤ اللہ دے پیغمبر نے فرمایا جڑا بندہ کسی بیمار بندے دا پتہ لین واسطے جاندہ ہے تے انہوں جا کے آندہ لا باس طہور الانساء اللہ گھبرائی نہ ہے کہ بلا کو وڈی بیماری ہے اللہ مہربانی فرمائے گا اے بیمار پرسی کرنے واسطے گیا ماڑے دی تگڑے دی جماعتی دی غیر جماعتی دی نمازی دی غیر نمازی دی اے بیمار پرسی کرنے واسطے گیا ہے آسمانہ دا رب بڑی خوشی وچ آ جاندے لے اللہ 70,000 فرشتے دی ڈیوٹی لگا دین دے لے اور میرے فرشتے او پتہ ایک کرن واسطے آیا تے تسی اندے واسطے بخشش دی دعا کرنی شروع کر دے ہو 70,000 فرشتہ بیمار پرسی کرن والے دے واسطے دعا کر رہے ہیں تے اندہ اللہم اغفر لہو ورحمو اللہ اندے گناہ مانو بھی معاف کر دے تے رحمتان دے نزول بھی فرما دے کرو گے نا بیمار پرسیاں اللہ سانو توفیق نصیب فرمائے اور بیمار بندے دی بیمار پرسی کرنا اللہ دے پیغمبر دی سنت ہے اپنا بیگانہ جڑا بھی ہے سب دا پتہ کرو احسان نہ چڑھاؤ یہ ساڈیاں دا پتہ کرن واسطے آیا تے اسی ان دا پتہ کرن جانا ہے یہ ساڈے دا پتہ نہیں کیتا اسی بڑا نو فائدے نا اسا بھی نہیں جانا نا